باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم نہ تنال حضورت جوڑے اپنا جڑا کسے بھی قیمت ٹوٹ دا نہیں تے دل دی کے آری وچ توحید دا لا بوٹا جنوں قبر وچوں بھی کوئی پٹ دا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ان گنت درود و سلام سید امام اعظم جناب محمد الرسول اللہ ذرا پیار تے محبت دے نال آقا علیہ السلام دا نام سن کے درود دی چھل پہ جانی چاہی دی جناب محمد میں مختصر وقت دے اندر جری آیات توڑے سامنے تلاوت کی تھی دے اندر رب العزت نے نا میرے محبوب علیہ السلام نو کہا اے میرے محبوب دنیا کائنات دے لوگاں نو دس دے ہو کہ جڑے بندے میری رحمت تو نا امید ہو گئے نے غلطیاں دے اندر اپنی زندگی بسر کر دے پہنے اور ڈر کر کے میرے در تے آ جان کائنات دا مالک کہندا ہے میں معاف کرن والا غفور الرحیم اسی ساری زندگی اس رب العالمین دے در تے نہیں آندے گناہ تر گناہ کیتی جا رہے ہیں ایک واقعہ تے چند اشعار انشاءاللہ اس تو بات مکا دینی ذرا توجہ فرمانی ہے آقا علیہ السلام نے ساری کائنات دے امام نے تے جگہ دے پیر نے تے رب دے حبیب نے میرے اللہ نے کہا میرے محبوب اپنی نبوت دی زبان اندروں لوگانوں اعلان فرما دے ہو اللہ جی کی اعلان فرمانا ہے کہ میرے بندیانوں دس دے ہو نا کہ بندے میری رحمت و نا امید ہو گئے نے کوئی بندہ زناوان دے اندر مصروف ہے کوئی چوریاں کیتی جا رہے ہے کوئی ڈاکیاں دے اندر مصروف ہے کوئی بدکاریاں کیتی جا رہے ہے رب العالمین کہہ رہے ہیں میرے محبوب میرے بندیانوں دس دے ہو نا جڑے بندے میری رحمت تو نا امید نے میں قولو گل نہیں کردا پیا رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میرے اللہ نے یہ بھی کہہ چھڑے ہے اگر ساری زندگی بھی تو میرے در تے نہیں آیا ہے آم کر کے سر نہیں جھکایا ساری زندگی شرابہ پیندا رہے ہے بدکاریاں کردا رہے ہے زناواں دے اندر مصروف ہے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا رب العالمین کہندے نے ایک واری آن کے سر تو جھکا دے میرے سامنے تیرے زندگی دے سارے گناہ معاف کر کے جنت دا حقدار بنا دیاں گا اور رب العالمین بڑا غفور الرحیم ہے اسی اج دے دنیا دے اندر کوئی بندہ ساڈا محسن ہوئے نا اسی اون تے سانو بڑا اعتماد ہوندا ہے فلانا اس طرح کام ساڈا کر دے گا رب العالمین کہہ رہے نے میں غفور الرحیم ایک واقعہ سناواں تے کل مقدی مقامہ سیدنا موسیٰ علیہ السلام نے تفسیر ابن کثیر دے اندر لکھے آئے سیدنا موسیٰ علیہ السلام نے کیا سالی آگئی تے بارش نہیں ہو رہی اللہ دے سامنے التجامہ لگان لگ پے کائنات دے مالکہ رحمت دیاں بارشاں برسا دے کائنات دا مالک کہن لگا اے میرے نبی موسیٰ تیری قوم دے اندر نہ تیرے قبیلے دے اندر ایک بندہ گناہگار ہے اس بندے نے میریاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے او موسیٰ علیہ السلام آئے نا قوم نو مخاطب ہو کر کے کہندے نے توڑے اندروں ایک بندہ اللہ دا نام فرمانے وہ بندہ اس محفل تو اٹھ کر کے چلا جائے نا اس بندے نو پتا چل گیا کہ میں اللہ رب العالمین دیاں نام فرمانیاں کیتیاں نے دلو ہی دلو میرے رحمان نال کالا ملا لیندہ ہے رحمان رحمت دی بارش برسا دیندہ ہے موسیٰ علیہ السلام نے پوچھیا اللہ جی بندہ اٹھ کر کے کوئی نہیں گیا معاجرہ کیے ان دی کوئی شکل و صورت دسو نبی موسیٰ نو اللہ کہہ لگے اے نبی موسیٰ جی جدو میں اس بندے تے ناراض ہے میں اودو نہیں دسیا ہون تے پھر میرے بندے دی صلح ہو گئی ہے اللہ نو کیا کرنا ساڈی کر منظور دعا مولا تیرے در تے
ڈگے آ مولا اللہ نو کیا کرنا اساں بڑیاں غلطیاں کیتیاں نے سانو آمدے تے تو حیا مولا اللہ ساڑے گناہاں دی کوئی حد نہیں تیری رحمت نالو ود نہیں پروانے و قرآن دے ہو جو اللہ نے محلت دیتی ہے صحیح معنیاں دے نال قدر کر کے وکھانا ماہ رمضان قریب آ رہے ہیں ڈر جا رب العالمین کو ڈر جا اللہ خود کہہ رہے ہیں اللہ کہندہ میری رحمت دے دریا واغ دے او دریا بھی بے بہا واغ دے اللہ کہندہ میری رحمت دے دریا واغ دے او دریا بھی بے بہا واغ دے اللہ خود کہہ رہے تسی جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں کائنات دا مالک خود کہہ رہے جے میں عطا نہ کراں رحمان نہیں جے تو میرے کولو نہ منگے انسان نہیں فقیر آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے واخر الحمدللہ